آلہ الطیبین الطاہرین وعلی آلہ وأصحابہ اجمعین الراشدین المسترشدین صلاة سلاما کثیرا کثیرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اونچی آواز میں درود پاک الصلاۃ والسلام علیہ جنہ سرکار دی ذات تے درود پاک پڑھیا انہاں دا اپنا مقدر اپنا نصیب اللہ قبول فرمائے اور جنہ اجے تک نہیں پڑھیا قبلہ میں ایک بات عرض کرنا اور وہ بات ہی ایسی ہے یقیناً اس نو سنن تو بعد حضور دا ہر غلام گج بج کے مدینے دے تاجدار دی عظمت تے درود پاک پڑھے گا چونکہ بات ہی ایسی ہے ایک ایک لفظ تے تساں توجہ کرنی ہے خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں عہد پیری کو پھر سے وہ تازہ شباب دیتے ہیں ارے پڑھ لے درود غفلت نہ کر خدا کی قسم تیرے سلام کا وہ اب بھی جواب دیتے ہیں اونچی آواز نال پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ ماشاءاللہ میرے بسد واجب الاحترام سٹیج دی زینت انتہائی عزت و احترام دلائق خطیب آل سنت فخر آل سنت حضرت علامہ مولانا قاری محمد مشتاق حسنین قادری صاحب زیدہ شرفہ خطیب مسجد حاضہ انتہائی عزت و احترام دلائق حضرت علامہ مولانا حافظ محمد اعظم صاحب خطیب امام مسجد حاضہ انتہائی عزت و احترام دلائق سٹیج دی زینت القرہ قاری القرہ نجم القرہ جناب محترم قاری محمد محبوب الحسن معینی صاحب زید شرفہ انتہائی عزت و احترام دلائق شہنشاہ نقابت جناب محترم حضرت محمد وسیم عباس مستانہ صاحب انتہائی عزت و احترام دلائق عظیم ثنا خان جناب محترم بھائی محمد عبداللہ تاری صاحب انتہائی عزت و احترام دلائق جناب محترم وقار علی سلطانی صاحب عبد المناف للہ صاحب دیگر معزز حاضرین و سامعین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آئی دی اے خوبصورت محفل پاک حاضرین اکرام محمد حسین گوندل صاحب انہاں دے سال ثواب واسطے نیکات پذیرے اور اللہ کریم دی بارگاہ اقدس دے اندر دعا کرنا جنہ دوستاں نے انہاں دے بیٹیاں نے اس خوبصورت بزم نو سجایا حاجی فوجی محمد افضال گوندل صاحب اور حافظ محمد اعظم صاحب محمد اشفاق حسین صاحب الطاف حسین صاحب اور عابد حسین صاحب ریاض احمد سائم صاحب ارشد بٹی صاحب مار محمد اسلم سلطانی صاحب بھائی محمد اختر صاحب دیگر جنہ نے بھی جس انداز دے نال بھی اس خوبصورت بزم نو سجایا اللہ کریم سب دی اس کاوش نو اپنی بارگاہ اقدس دے اندر قبول و منظور فرمائے
اور جتنے بھی میرے مصطفیٰ کریم علیہ السلام دے عاشق و شاکان رسول اتھے تشریف فرمانے، اللہ ساریاں نو قدم قدم تے برکتاں عطا فرمائے۔ یقیناً اے عشق رسول دی برکت ہے، عشق رسول دی دولت ہے کہ اتنی ٹھنڈ دے وچ بھی تسی اس وقت تشریف فرماؤ۔ یقیناً میرا اللہ تانوں اجر عطا فرمائے گا انشاءاللہ مدینے دے تاجدار۔ اور میں دعا کرانگا اج دی اس محفل دے اندر اج اسی سارے جا کے اپنے اپنے بستر تے سوئیے، اکھ لگے قسمت دا ستارہ چمک اٹھے، مکینے گنبد خضرا اکھاں دے سامنے تشریف لے کے آکھو آمین۔ حاضرین کرام، آئی دی خوبصورت محفل پاک میرے تو پہلے تلاوت بھی ہوئی ہے، قبلہ کاری صاحب نے بڑی سونی تلاوت فرمائی، نعت خانہ نے حضور دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت پیش کیتا، بھائی وسیم صاحب نے اشعار دی صورت دے اندر حضور دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت پیش کیتا، تے چند معروضات میں بھی عرض کرنیاں۔ اور میں دسیا گیا قبلہ بابا جی جنہ دے سال ثواب واسطے اج دی محفل انعقاد پذیر ہے، او نماز پڑھ دے ہویاں، سنتاں پڑھ دے ہویاں اللہ اور اللہ دے رسول دی بارگاہ دے اندر حاضر ہو گئے۔ حاضرین اکرام، کتنا بڑا شرف اللہ نے انہاں نو عطا فرمایا۔ اور بھائی جان دس رہے سن کہ امام مسجد صاحب دی خدمت کرنی، انہاں نو دبانا، انہاں دی خدمت کرنی، مسجد وچ جھاڑو دینی۔ حاضرین اکرام، یقیناً انہاں نے دین دی خدمت کیتی، دین والیاں دی خدمت کیتی، اللہ نے بھی پھر انہاں نو مقام عطا فرمایا۔ اس واسطے جو کلمات اصول برکت واسطے میں تلاوت کیتے تے جیڑی گل سمجھ آ جائے پھر اچھی آواز نال کی آکھو گے ماشاءاللہ، تساں بھی آکھو گے ماشاءاللہ، انشاءاللہ تساں ذوق نال سبحان اللہ آکھنی تے جس قدر ہو سکے اللہ نے توفیق دیتی تے میں انشاءاللہ آپ اباب دی سماعتاں دی نظر کرانگا۔ جو کلمات اصول برکت واسطے میں تلاوت کیتے، اللہ کریم نے ارشاد فرمایا من عامل صالحا من ذکر او انثى۔ ایک ایک لفظ سے توجہ کرنی ہے، میرے بزرگ آباب بھی تشریف فرمانے، میں سادہ انداز دے نال گفتگو کرانگا تاکہ میرے بزرگاں نو بھی سمجھ آئے۔ من عامل صالحا من ذکر او انثى، فرما محبوب جنہ چنگے عمل کیتے ہوں نہ چنگے عمل، بابا جی چنگے عمل کر گئے تے انہاں دی یاد دے اندر محفل ہو رہی ہے، انہاں دے سال ثواب واسطے اج محفل انعقاد پذیر ہے۔ جنہ چنگے عمل کیتے ہوں نہ من ذکر او انثى، مرد ہون یا عورتاں، کوئی پابندی نہیں، کوئی قید نہیں، لیکن چنگے عمل کر کے ٹریا ہوئے۔ اللہ فرماندا کہ ایک گل دی اللہ شرط لائی یا پابندی لگائی یا مولا او کیڑی، فرمایا وَهُوَ مُؤْمِن، ہوئے ایمان والا بے ایمان نہ ہوئے تے چنگے عمل کر کے ٹریا ہوئے۔ اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً، فرمایا جدو او مرے گا نا، او مردہ نہیں بلکہ میں اللہ انہوں پاکیزہ زندگی عطا فرما چھڑنا، او مردہ نہیں بلکہ میں اللہ انہوں پاکیزہ زندگی عطا فرما چھڑنا۔ حاضرین اکرام، اے ویکھو کتنے مزارات نے اللہ دے ولیاں دے، ویکھو نا داتا صاحب، آپ دی بارگاہ دے اندر چلے جاؤ، رات دے 2 بھی بج جان میرے داتا دی قبر قرآن دی تلاوت تو خالی نہیں ہوندی۔ اور اس دور دے اندر سکھ بھی حکمران رہے، کھتری بھی حکمران رہے، حاضرین کرام کافر حکمران رہے، مگر کسے سکھ یا کھتری دی جرت نہیں کہ جتی پا کے داتا صاحب دی حویلی دی وچ وڑ کے وکھائی، چونکہ انہاں اپنے اللہ نو راضی کیتا، انہاں رب رب کیتی تے انہاں دے جان تو بعد اللہ اپنا وعدہ پورا فرما رہا۔ حضرت تاجدار گولڑا حضور فاتح قادیاں حضرت حجت الاسلام سیدنا پیر مہر علی شاہ رحمت اللہ تعالی علیہ پاک پتن شریف دی گلی دے اندر گئے نا تے خشک مزاج دا بندہ ملیا، اکڑ لگا حضور اے لوگاں نو تسا منع کرو، فرید فرید تے حق فرید تے یا فرید دے نعرے لاندے نہیں، شرک کر دے نہیں، تسا حجت الاسلام ہو، بڑا تواڈا علمی مقام ہے، اس واسطے تسا انہاں نو منع کرو شاید اے منع ہو جان۔ آپ نے جڑا جواب دیتا نا سنو گے تڑپ جاؤ گے، آپ نے فرمایا او جنیاں ماں انہاں نو کیویں منع کراں، اج خدا خود فرید فرید پیا کردا ہے۔ اتنی ڈھلی سبحان اللہ نہیں اچھی آواز نال، آپ فرمایا کہ جنیاں ماں انہاں نو کیویں منع کراں، آج خدا خود فرید فرید پیا کردا ہے۔ حضور آپ بھی ایسی باتیں کرتے ہیں، حجت الاسلام فاتح قادیاں مرزے کو جس نے لتاڑ کے رکھ دیا وہ بھی ایسی باتیں کرے گا۔ آپ نے فرمایا جنیا ماں نہیں آکھیا، اللہ دا قرآن پڑھ کے ویک، اکڑ لگا کیویں؟ فرمایا دوسرا پارا کھول، کیا میرے اللہ نے نہیں فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، اوے تسی میرا ذکر کرو تے میں تواڈے چرچے کرانگا۔
اوے کن کھول کے سن لے، فرید نے ساری زندگی زمین دے اتے رہندے ہویا اللہ کی تھی، فرید دے جان تو بعد اللہ لوگا کولو فرید کروا رہے ہیں، اللہ لوگا کولو بولو فرید آئی نعرے پہ لگ دے نہیں، حق فرید یا فرید، کیونکہ انہاں رب نال وفا کیتی، اللہ دے رسول دے نال وفا کیتی، تے اللہ اپنا وعدہ پورا پیا فرماندا ہے۔ حاضرین اکرام، اے یاد رکھنا جیڑا چنگے عمل کرے گا نا، اللہ اس بندے نو عزت عطا فرمائے گا، اللہ اس بندے نو مقام عطا فرمائے گا، اور اے بندے دا مقدر بھی گیا جنوں چاہے اللہ جس مقام تے عزت عطا فرما دے۔ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ، جنوں چاہے اللہ عزتاں نال مالا مال فرمائے، جنوں چاہے اللہ رسوا کر چھڑے۔ حضرت حضور پیر سیال لجپال رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دے پیر خانہ حضور پیر پٹھان رحمت اللہ تعالیٰ علیہ، حاضرین اکرام ایک گلی دے وچوں گزر دے، میں عرض کیتا نا کہ جنوں چاہے اللہ جس مقام تے ہدایت، جنوں چاہے عزت عطا فرما دے، تے آپ نا بازار دے وچوں گزر دے سن، اور گزرنے دا انداز ایسا ہوندا سی، پہلا وقت ہوندا سی لوگ اپنے علماء نو، اپنے مشائخ نو عزت دیندے سن، انہاں نو پالکی دے وچ بٹھا کے تے کندھیاں تے سوار کر کے لے کے جانا۔ حضور پیر پٹھان رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دے مریداں نے آپ نو پالکی دے وچ بٹھانا، جان والیاں نے کندھیاں دے اوتے اٹھا کے تے آپ نو لے کے جانا۔ جدوں بازار دے وچوں گزرنا نا تے اوتھے ایک ہندو دی دکان، غالباً پان دی دکان، جدوں اس حضور پیر پٹھان دی پالکی آندیا ویکھنی نا تے اٹھ کے نا ادب دی وجہ تو کھڑا ہو جانا، اور سر جھکا لینا، ہاتھ بن لینے، تے جدو کولوں گزرن لگی نا تے آخنا بھلے کلاج بھلے دی، بھلے کلاج بھلے دی۔ ادھا سادہ ترجمہ کر دیں، یعنی کہ وہ یہ آخدہ سی کہ لجپال پریت نو توڑ دے نہیں، جی دی باں پھڑ دے نے پھر چھوڑ دے نہیں۔ اے اس نے جملہ آخنا، حضور پیر پٹھان اس وال ویک کے مسکرانا، آپ ٹر جانا، اگلا دن آنا پھر اپنے معمول دے مطابق کھلو کے ادب کرنا، بھلے کلاج بھلے دی آخنا، آپ ٹر جانا۔ حاضرین اکرام، کافی دن اے آخدہ رہا، ایک دن ایسا آیا آپ دی پالکی گزری تے ہندو کوئی نہ کھلوتا، اگلا دن آیا آپ دی پالکی گزری بازار دے وچوں تے ہندو دکان بھی باندے، آپ بھی اتھے موجود کوئی نہیں۔ آپ مریداں کول پوچھیا بھائی تے اساڈا ایک عاشق کھلوندا سی، اسانو آکھدا سی لجپال پریت نو توڑ دے نہیں، جدی باں پھڑ دے نے پھر چھوڑ دے نہیں، تے اج کل نظر نہیں آ رہا۔ مریداں عرض کی تھی حضور اوتے بیمار ہے، بستر مرگ تے وے، حضور اوتے موت تا انتظار پیا کردا، فرمایا پھر کھلوتے کیوں؟ او آکھدا سی لجپال پریت نو توڑ دے نہیں۔ او کی آخنا سی لجپال پریت نو توڑ دے نہیں، جدی باں پھڑ دے نے پھر چھوڑ دے نہیں۔ چلو نا لجپالی پوری فرما کے آئیے، سنا دیا اچھی آواز لاکھو سبحان اللہ۔ آؤ دوستان گرامی، حضور پیر پٹھان نے فرمایا پھر دیر کس گل دیا، فرمایا چلو لجپالی پوری فرما کے آئیے۔ مریدہ نے پالکی اٹھائی، اس ہندو دے گھر وال ٹر پہ۔ حاضرین اکرام، جدو ادا دروازہ قریب آیا، ویکھیا لوگاں دا جمع غفیر گئے۔ آپ نے فرمایا پالکی نو اتاریا جائے۔ آپ پالکی دے وچوں باہر آئے، آپ نے فرمایا او اساڈا عاشق جدی بازار دے اندر دکان جڑا آخدا سی بھلے کلاج بھلے دی، فرمایا اج کل نظر نہیں آ رہا، میں سن کے آیا وہاں او بیمارے بسر مرگ تے جے، فرمایا دروازہ کھولو میں اس کو ملنا جے۔ انہاں آکھیا تسا نہیں مل سکدے، فرمایا کیوں نہیں مل سکدا؟ انہاں آکھیا اساڈا اے کلچر ہے، اساڈی اے روایت ہے، اساڈی اے تہذیب ہے کہ جدوں تک مرن والا مر نہ جائے، بستر مرگ تے آ جائے، جدوں تک روح نہ نکلے ادوں تک اساں دروازہ نہیں کھول دے۔ آپ نے فرمایا اوے دروازہ کھولو ماں اس کو ملنا جے۔ انہاں کیا تسا نہیں مل سکدے؟ حاضرین اکرام، آپ نے اصرار فرمایا مگر انہاں نے دروازہ نہ کھولیا۔ جدو دروازہ نہ کھولیا، اللہ دے ولی دے چہرے تے جلال آیا، جلال دے اندر آ کے فرمایا اوے بند کر کے بیخ لو، ادو تک اس مرنا ہی کوئی نہیں جدو تک پیر پٹھان نے اس کو ملنا کوئی نہیں۔ فرمایا بند کر کے بیخ لو، ادو تک مرنا کوئی نہیں جدو تک حضور پیر پٹھان نے
اس کو ملنا کوئی نہیں۔ حاضرین کرام جدو ہندو بابیاں نے اتنی گل سنی، چند بابیاں نے سر جوڑے، انہاں کیا اللہ دے ولی دی گل نو من لیا جائے، اس تو پہلے صبح قیامت آ جائے، او مرے نا، او تڑپدا رہے۔ لوگو جدو انہاں نے دروازہ کھولیا، اور سنو گے تڑپ جاؤ گے۔ اللہ جس نو چاہے، جس مقام تے چاہے عزت عطا فرما چھڑے۔ جدو دروازہ کھلیا، حضور پیر پٹھان نے اندر قدم رنجا فرمایا، اوے ہندو دیاں نظراں اللہ دے ولی دے چہرے تے پیاں، دیکھ کے آکھن لگا لج پالو، بڑی لج پالی فرمائیا، میں اللہ دی بارگاہ دے اندر اے دعاواں پیا کرنا سا، اے پاک پروردگار مولا ادو تک موت نہ دیویں جدو تک پیر پٹھان آ کے مینوں محمد کریم دا غلام نہ بنا چھڑے۔ مولا ادو تک مینوں موت نہ دیویں جدو تک حضور پیر پٹھان نہ آ جان۔ حاضرین کرام آپ ادے کول آئے، ادے سرانے وال آئے، ادا سر اٹھا کے اپنی گود دے اندر رکھیا۔ آپ نے فرمایا لے بیخ اساڈی لجپالی، تو آخنا سے لجپال پریت نو توڑ دے نہیں، اجی دی باں پھڑ دینے پھر چھوڑ دے نہیں۔ ویکھو اسا آئے کھلوتے ہیں، آکھن لگا لجپالو بڑی لجپالی فرمائیا، او اسرائیل میرا انتظار پیا کردہ، میں تے اسرائیل نو پیا آخنا سا کہ ادو تک روح نہ قبض کرنا جدو تک لجپال نہ آ جان۔ اے پیر صاحب اے لجپال کریم، میں اس وقت بھی اسرائیل نو اے پہ آخنا سا کہ جدو تک لجپال نہ آ جان، جنہ نل میں لائیے او نہ آن تے میری روح نو قبض نہ کرنا۔ عاشق نے ترجمہ کیتا، او آخدہ ہندو بھی آخدہ ہوئے گا چند گھڑیاں روکے جا نی تقدیر مینوں لگیاں توڑے نبھا لین دے آپے جانے حوالے میں کر دے سا اس جان دا مالک آ لین دے، اس جان دا مالک آ لین دے۔ حاضرین کرام لجپالا لجپالی فرمائی۔ یا علی یا رسول یا ماشاءاللہ، تھکے تے نہیں؟ ایک باری اچھی آواز نہ لاکھو سبحان اللہ۔ حضور پیر پٹھان ادے سرانے وال آئے، آ کے ادا سر اپنی گود دے اندر رکھیا۔ ہن ویکھیا جے اللہ جنوں چاہے عزت عطا فرما چھڑے۔ آکھن لگا لجپالو بڑی لجپالی فرمائیا، بڑی کرم نوازی فرمائیا، اسرائیل میرا انتظار پیا کردہ، اس تو پہلے میری جان چلی جائے۔ حضور کلمہ پڑھاؤ نا، اپنے غلامہ دے اندر شامل فرماؤ نا، اللہ دے نبی دا غلام بناؤ نا۔ آپ نے فرمایا اوے پھر دیر کس گل دیا، اوے پڑھنا کلمہ فرمانے نبی دیا خبراں دا، اے کلمہ ساتھی قبراں دا، او کوئی فرق نہ زیرا صبراں دا، پڑھو لا الہ گونج پہ جائے، پورے چک دے وچ آواز گونج اٹھے، پتہ چل جائے اللہ نو بھی منن والے، اللہ نال محبت کرن والے، اللہ دے رسولاں نال محبت کرن والے، نبیاں دے تاجدار دے غلام، نبیاں دے تاجدار دے نال پیار کرن والے، اللہ دا بھی ذکر پہ کر دینی، اللہ دے پیاریاں دا بھی ذکر پہ کر دینی۔ حق لا الہ الا اللہ، پڑھو لا الہ۔
اور اج اسی تے جتنا بھی ذکر کرانگے بابا حسین نو ادا ثواب قبر دے اندر پہنچ جائے گا اور او خوش ہو جانگے کہ بھائی میرے نال جڑے کھلو کے نماز پڑھ دے سن میرے مغلے دے سجن بیلی میرے پتر آئے آ کے صرف بیٹھے نہیں اے پڑھ پڑھ کے میرے واسے اس حال ثواب دا اہتمام کر دے رہے حق لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ کوئی غافلہ غفلت چھوڑے گا ہون باگے اللہ والی موڑے گا اور کوئی قبر دا تحفہ جوڑے گا پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ ایمان ملا ان کے صدقے قرآن ملا ان کے صدقے اور رغمان ملا ان کے صدقے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ بچ قبر دے دل گھبرائے گا اتھے کوئی نہ آنے بچاوے گا حاضرین اکرام قلندر لاہوری علامہ اقبال دی زندگی پڑھ کے ویکھو اقبال آخدہ جدو میں سرکار دا اے فرمان پڑھیا کہ سارے رشتے قبر تک ہونگے باپ قبر تے مٹی ڈال کے واپس چلا جائے گا سجن بیلی قبر تے مٹی ڈال کے واپس چلے جانگے حاضرین اکرام عزیز و اقربا قبر تے مٹی ڈال کے ہاتھ جھاڑ کے واپس چلے جانگے اندر کوئی نہیں آئے گا اقبال آخدہ پھر قبر دی اندھیری رات پھر سرکار دا اے فرمان اقبال آخدہ میں گھبرایا میں ڈریا مدینیوں آواز آئی اے اقبال گھبران دی ضرورت نہیں اے پریشان ہون دی ضرورت نہیں اے فرامین انہاں لوگاں واسے نہیں جنہاں دا تعلق مدینے دے تاجدار نال نہیں اور جنہاں نے اللہ دے نبی دے نال وفاواں کی دیاں 5 وقت دی نماز ادا کر کے رسول اللہ دیاں اکھاں نو ٹھنڈک پہنچائی تاجدار ختم نبوت دے نعرے لائے لبیکا یا رسول اللہ دیا صداواں بلند کی تیاں جدو او قبر دے اندر جانگے اے منظر کچھ ایسا بن جائے گا اتھے زہرا دا بابا آوے گا حسنین دا نانا آوے گا اسانو کملی گھیٹھی چھپاوے گا پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ اور ہر وقت دعا منگیا کرو مولا چنگا جیا اساڈا نصیب کری بگلے منگنے ہو گڑیاں منگ دے ہو جائیدادہ منگ دے ہو نال اے بھی دعا منگیا کرو مولا چنگا جیا اساڈا نصیب کری اساڈا راکھا اپنا حبیب کری جاتا مریت کلمہ نصیب کری پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمہ پڑھیا مسلمان ہو گیا حضور پیر پٹھان دی گود دے وچ دا سارے آپ اودیاں بالاں دے وچ ہاتھ پھیر رہے نے اکڑ لگا لاج پالو بڑی لاج پالی فرمائیا کلمہ پڑھا کے رسول اللہ دیاں غلامہ دے اندر شامل فرمایا بڑی کرم نوازی فرمائیا مگر اودے نال نال لاج پالو ایک سوال ہے فرمایا بیان کر آکڑ لگا او اسرائیل میرا انتظار پیا کردہ تھوڑی دیر تو بعد میری روح نکل جائے گی تے میں دنیا تو چلا جاواں گا انہیں تازہ تازہ جے میں کلمہ پڑھیا تے اسلام دے نے 5 ارکان کتنے نے کلمہ نماز روزہ آئی زکاة
آکھن لگا ایک تے عمل کیتا، نہ نمازاں پڑھیاں، نہ روزے رکھے، نہ صوم و صلاۃ، نہ حج، نہ زکاتاں، کیا اللہ میری بخشش کر چھڑے گا؟ میں دسن لگا نسبتاں کتنیاں چنگیاں ہوندیاں، جڑے نسبتاں والے ہوندے نا اللہ پھر بیڑے پار فرما چھڑدا جے۔ آکھن لگا لج پالو کیا اللہ میری بخشش کر چھڑے گا؟ تے حضور پیر پٹھان جڑا جواب ارشاد فرمایا سنو گے تڑپ جاؤ گے، سنا دیاں اچھی آواز نال بولو۔ آؤ دوستان گرامی، آکھن لگا لج پالو کیا میری بخشش ہو جائے گی؟ ساری زندگی کفر دے اندر گزار دیتی، ان تسا کرم نوازی فرمائی، تے اسرائیل بھی آ گیا، روح نکل جائے گی، کیا اللہ میری بخشش کر چھڑے گا؟ آپ نے فرمایا اوے رسول اللہ دا کلمہ پڑھنا تیرا کم سی، تیری بخشش کرنا میرے رب ذوالجلال دا کم۔ فرمایا ہن کیا تیرے لباں دے اوتے میرے نبی دا نام نہیں آیا؟ آکھن لگا بالکل آیا۔ فرمایا پھر سن لے، اگر مچھلی سرکار دے غلام سمندر دے وچ سفر کرن، اگر او درود پاک پڑھن، حاضرین کرام سمندر دے وچ تیردی ہوئی مچھلی رسول اللہ دی ذات تے پڑھیا ہویا درود سن لوے، حاضرین کرام انہوں دنیا دی اگ نہیں جلاندی۔ فرمایا تو تے رسول اللہ دا امتی بنیا، آقا دا کلمہ پڑھیا، سرکار دا غلام بنیا، اور تینوں جہنم دی اگ بھی نہیں جلائے گی، اللہ تیری بخشی فرمائے گا۔ لوگوں میرا وجدان اے آخدا جے جدو حضور پیر پٹھان نے اتنی گل کیتی ہوئے گی تے مقدرہ تے ناز کر کے آخدا ہوئے گا او کائنات والیو ذرا میرے مقدرہ وال ویکھو نا، اے ساری زندگی کفر دے اندر گزار دیتی آ، لیکن جدو وقت نزاع آیا حضور پیر پٹھان وسیلہ بنے، انہاں نے لج پالی فرمائی، میں نو آقا دا کلمہ پڑھایا، میں اللہ نو وعدہ غولا شریک منیا، اے میرے لباں دے ہوتے تاجدار ختم نبوت دا نام آیا۔ او کائنات والیو میں کھڑیاں مقدرہ والا، میں کھڑیاں بختہ والا، کھڑیاں اچھیاں بختہ والا، جتا ماہی گھر آ جاوے وہ مقدر اس دھرتی دا جتھے سونا قدم ٹھکاوے، تے عاشق جس دی دھوڑ نو ترسے او آپ پھیرا پاوے، آزم کدے شفا نہ منگے اور جنوں سونا پچھن آوے۔ آکھیا ہوئے گا او کائنات والے ہو میں کھڑیا مقدرہ والا، حضور پیر پٹھان وسیلہ بنے، میں اللہ دے نبی دا امتی بنیا، آقا دا کلمہ پڑھیا، حاضرین کرام روح نکل گئی۔ تھوڑی دیر تو بعد ہندو بھی جمع ہو گئے، آکھن لگے ادا جنازہ اسی اٹھاواں گے۔ حضور پیر پٹھان فرمان لگے نا نا ادا جنازہ میرے در دولت اٹھے گا۔ آکھن لگے اے ہندو ادی ماں ہندو ادا باپ ہندو ادیاں نسلاں ہندو نے، اس واسطے انہوں جلایا جائے گا۔ حضور پیر پٹھان نے فرمایا انہوں جلایا نہیں جائے گا بلکہ عزت دے نال کندیاں دے اتے اٹھایا جائے گا۔ جلایا نہیں جائے گا، عزت دے نال کندیاں دے اتے اٹھایا جائے گا۔ اے اللہ نے رسول اللہ دیا غلاماں نو شان عطا فرمائی۔ ویکھو نا دنیا دے اندر ایک ہندو مر گیا، ارباں خرباں روپیہ اگر چودے کو لگے، مریا سانس نکلے، حاضرین اکرام پورے ہوئے، آپ مر کے مٹی ہو گیا تے پیسہ ادا ضائع ہو گیا۔ اسی طرح تے جدو رسول اللہ دا غلام ٹرے گا اللہ دنیا دے اندر بھی عزت عطا فرمائیاں، تے پھر جدو ٹرے گا نا تے ہندو کی کرن گے، انہوں نپ کے جلا دین گے، باپ بھی کول کھلو کے ساڑ رہا، پتر بھی کول کھلوتا جے۔ لیکن جدو کملی والے دا غلام ٹرے گا نا فرمایا انہوں جلایا نہیں جائے گا، عزت دے نال کندیاں دے اتے اٹھایا جائے گا۔ فرمایا انہوں غسل دیو، سفید لباس پہناؤ، انہوں پھر خوشبو لگاؤ، عزت دے نال کندیاں دے اتے اٹھا کے اشہد واللہ الہ الا اللہ کلمہ شریف دیاں صداواں دے اندر فرمایا لے کے قبرستان جاؤ، پھر جنازہ پڑھو، پھر عزت دے نال انہوں قبر دے وچ اتارو، پھر دے اتے مٹی ڈال دیو، پردہ کر دیو۔ فرمایا تاکہ اللہ نہیں چاہندا کہ ادھے کوئی عیب اللہ دنیا دے سامنے لے کے آئے۔ ہن ادا تے دے اللہ دا معاملہ
یار ذرا مقدرہ تناس کر کے دسیا جے ایمانداری دے نال اللہ رسول اللہ دے غلاماں نو کتنی شان عطا فرمائی، کتنا مقام عطا فرمایا، دنیا دے اندر بھی عزتاں تے پھر جدو قبر دنیا تو ٹر جاواں گے پھر بھی عزت دے نال، تے پھر جدو حشر دے میدان دے وچ جاواں گے پھر بھی عزت دے نال اٹھے جاواں گے۔ حاضرین کرام، ہندو آکھن لگے انہوں جلایا جائے گا، حضور پیر پٹھان نے فرمایا نانا عزت دے نال کندیاں دے اٹھے اٹھایا جائے گا۔ انہاں نے اصرار کیتا، آکھن لگے نانا اسا اپنے کلچر دے مطابق انہوں جلاواں گے۔ اللہ دے ولی دے چہرے تے جلال آیا، فرمایا لے جاؤ اگ لا کے ویکھ لو، اگر لگ جائے تے رکھ لیا جے، نہ لگے تے مینوں واپس کر چھڑیا جے۔ لوگو علماء فرمان دے ہندو اگ لا لا کے تھک گئے، اوے اگ نہیں پئی لگ دی، یقیناً او بھی بول کے آخدہ ہوئے گا اوے اگ لا کے بیخ لو قیامت آ جائے گی اور مینوں اگ نہیں لگے گی، کیونکہ میں آقا دا کلمہ پڑھیا، میرے لباں تے تاجدار ختم نبوت دا نام آیا، بن گئی بات آقا کرم ہو گیا، شاخ نخل تمنا ہری ہو گئی۔ ہو سکے تے تسا بھی آکھو شاخ نخل تمنا ہری ہو گئی، میرے لب پر محمد کا نام آ گیا، بیٹھے بیٹھے میری حاضری ہو گئی، بیٹھے بیٹھے میری حاضری ہو گئی۔ جب میں پہنچا در شاہ لالاک پر، جھک گیا خود بخود ان کی چوکھٹ پہ سر، جب میں پہنچا در شاہ لالاک پر، جھک گیا خود بخود ان کی چوکھٹ پہ سر، غیب سے آئی آواز او بے خبر، جا تیری کھوٹی قسمت کھری ہو گئی، جا تیری کھوٹی قسمت کھری ہو گئی۔ اور نیازی آخدہ مجھ پہ لوگو یہ کتنا کرم ہو گیا، دنیا کہنے لگی پنج تن کا گدا، مجھ پہ لوگوں یہ کتنا کرم ہو گیا، دنیا کہنے لگی پنج تن کا گدا، جب سے میں اس گھرانے کا نوکر ہوا، سب سے اچھی میری نوکری ہو گئی، سب سے اچھی میری نوکری ہو گئی، سب سے اچھی میری ایمان دا مرکز و محور میرے مصطفیٰ کریم علیہ السلام دی ذات مبارکہ، اللہ نے ایمان دا مرکز حضور دی ذات میں بنایا۔ حاضرین اکرام اے یاد رکھنا، حضور فرمائے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین، فرمایا ادو تک کوئی ایمان والا ہو ہی نہیں سکتا، کامل ایمان والا، جدو تک اپنے والدین، اپنی اولاد، حتیٰ کہ ہر چیز تو بڑھ کے میں محمد مصطفیٰ نال پیار نہ کر لوں۔ حاضرین اکرام، اور پھر میں اکثر اپنے خطابات دے اندر آخنا کہ کدی بھی گھبرایا نہ کرو، کدی بھی پریشان نہ ہویا کرو کہ پلے مال نہیں، تنگ دستی دے دن چل رہے نہیں۔ میں آخنا جیڑی دولت اللہ نے آسانو عطا فرمائی نا، دنیا دے کسے کافر نہیں عطا فرمائی، ایک ایمان والی بھائی حامد صاحب اور دوجی رسول اللہ دی غلامی والی، بس اس تو بڑی دولت کائنات دے اندر موجود ہے، بولو اس تو بڑی دولت کائنات دے اندر موجود ہے۔ اور پھر سرکار دے صحابہ دی زندگی پڑھ کے ویکھو، جدوں کدی بھی ضرورت پوے آنا او دنیا داراں وال نہ ویکھدے سن بلکہ در مصطفیٰ وال ویکھدے سن، حضور دے دربار وال ویکھدے سن، اپنا ہر معاملہ ہر مسئلہ حضور دی بارگاہ دے اندر لے کے آندے سن۔ حاضرین اکرام، بلکہ طبقات ابن سعد دی روایت ہے کہ حضور دی بارگاہ دے اندر نہ ایک سردار آیا،
آکے عرض کرنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا اللہ نے تواڈے صدقے بڑا کچھ عطا فرمایا، کائنات دی کوئی ایسی نعمت نہیں جڑی اللہ نے میں تواڈے صدقے نہ عطا فرمائی ہوئے۔ توجہ دے نال سنیا جے اور ایمان تازہ ہو جائے گا۔ آقا اودے نال نال اللہ نے مینوں رحمت جیسی بیٹی نال بھی نوازیا جڑی خوبصورت بھی ہے اور خوبصیرت بھی ہے۔ آقا ویسے تے بڑے بڑے شہزادیاں دے رشتے آئے، مگر میں سوچیا بھئی میں اپنی بیٹی دا رشتہ اتھے کرانگا جتے زہرا دے بابا جان راضی ہونگے، جتے اللہ دے نبی آکھن گے میں اپنی بیٹی دا رشتہ اتھے کرانگا۔ حضور میری بیٹی دا رشتہ تساں کرنا جے۔ حاضرین اکرام سرکار جدو اتنا سنیا حضور فرمائے سردار اللہ تیری محبت قبول فرمائے، فرمائے ٹھیک ہے جلد انتظام ہو جائے گا۔ حاضرین اکرام توجہ کریا جے سردار چلا گیا تے حضور دی بارگاہ دے اندر نا حضور دے غلام بیٹھے نہیں، نام ہے حضرت جلیبیب رضی اللہ تعالیٰ عنہ، رنگ کالا ہے، نین نقش موٹے نہیں اور مزدور آدمی نہیں، کدی مزدوری لگ دی ہے تے کدی نہیں لگ دی، پھٹے پرانے کپڑے دے ہوتے پیوند لگے ہوئے، حضور دیاں قدمہ دے اندر بیٹھے۔ سرکار فرمایا جلیبیب لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا شادی کیتی یا نہیں یا رسول اللہ کا نہیں کیتی؟ فرمایا کیوں تینوں نہیں پتا شادی کرنا میری سنت آ؟ خاموش، شادی کرنا میری سنت آ؟ عرض کیتی آقا پتہ تے گئے۔ فرمایا پھر کیوں نہیں کیتی؟ عرض کیتی آقا مزدور آدمی ہاں، پلے مال نہیں، کدی مزدوری لگ دی ہے تے کدی نہیں لگ دی۔ غلام نو بھی پتا سی ہن موقع ہے، کیونکہ غلامہ نو اتنا مان سی کہ یہ دربار محمد ہے، یہاں اپنوں کا کیا کہنا، یہاں سے ہاتھ خالی غیر بھی جایا نہیں کرے۔ عرض کی تھی آقا مزدور آدمی ہے، کدی مزدوری لگ دی ہے تے کدی نہیں لگ دی۔ سرکار فرمایا پھر کیا یاد کریں گا، اس سردار دا گھر ویکھیا ہے، ذرا ویکھیا جے رحمت کائنات اللہ نے کتنا کریم نبی عطا فرمایا۔ حضور اے نہیں ویکھیا کہ مزدور ہے تے وہ سردار زادی ہوئے گی اگوں، نا فرمایا کیا یاد کریں گا، اس سردار دا گھر ویکھیا، آقا دیکھا گیا، فرمایا جا کے انہوں کہے اللہ دے نبی نے تیری بیٹی دا رشتہ میرے نال طے کر چھڑیا۔ سننا چاہتے ہو نا یہ گل، اونچی آواز نال آکھو سبحان اللہ۔ حاضرین اکرام گن جناب جلیبیب اٹھے، چونکہ غلامہ دا ایمان سی، انہاں دا اے یقین سی، جناب جلیبیب اے نہیں سوچیا، اے نہیں آکھیا آقا او سردار او دی بیٹی مخمل دے بستر تے سون والی، آقا میں مزدور آدمیاں پلے مال نہیں، کدی مزدوری لگ دی ہے تے کدی نہیں لگ دی، اے نہیں آکھیا، بلکہ انہاں دا اے ایمان، انہاں دا اے یقین سی کہ زبان نبوت دے وچوں جیڑی گل نکل جائے اللہ رد نہیں فرماندا بلکہ قبول فرما لیندا۔ انہاں دا اے عقیدہ، انہاں دا اے یقین سی، آقا نے جو فرما چھڑیا پھر زمین و آسمان دے کلابے ایک ہو سکدے نہیں، اللہ دے نبی دی بات رد نہیں ہو سکدی۔ جناب جلیبیب اس یقین دے نال اٹھے گئے، کولے نبی فرمان خدا فرمان نہ بدلا جائے گا۔ حاضرین اکرام سنو گے تڑپ جاؤ گے، اس یقین دے نال اٹھے ہے کولے نبی فرمان خدا فرمان نہ بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا، قرآن نہ بدلا جائے گا۔ حاضرین اکرام جناب جلیبیب ٹردیاں سردار دے دروازے تے آئے، اور پوری توجہ کرے آجے آکے دروازے تے دستک دیتی۔ حاضرین اکرام سردار نے دروازہ کھولیا، جناب جلیبیب نو سامنے ویکھیا، آکھیا جلیبیب تسی، میں تھوڑی دیر پہلے میں بھی اللہ دے نبی دی بارگاہ دے اندر گیا سا، میں ویکھیا تسا رسول اللہ دیاں قدمہ دے اندر بیٹھے سو، آکھیا بالکل بیٹھا سا۔ حاضرین اکرام فرمان لگا اے جلیبیب کمیں آن ہویا؟ فرمایا اے سردار تھوڑی دیر پہلے تو اپنی بیٹی دے رشتے واسے گیا؟ آکھن لگا بالکل گیا، کیا انتظام ہو گیا؟ فرمایا ہاں اللہ دے نبی نے انتظام فرما چھڑیا۔ سردار آکھن لگا جلیبیب جلدی کر
کر دسنا اوے مینوں بھی پتہ چلے اللہ دے نبی نے میری بیٹی دا رشتہ کتھے طے کیتا جے لوگو سنو گے تڑپ جاؤ گے جناب جلیبیب نے جدو اتنا سنیا فرمایا سردار سننا چاہنا پھر کان کھول کے سن لے اللہ دے نبی نے تیری بیٹی دا رشتہ میرے نال طے کر چھڑیا میرے نال طے کر چھڑیا سردار جدو اتنا سنیا نا سر دیاں والا تو لے کے پیران دیاں ناخنا تک نظر دوڑائی اور ویخدہ رہ گیا حاضرین اکرام چونکہ میں شروع دسیا جناب جلیبیب مزدور آدمی سن پلے مال نہیں نین نقش موٹے سن رنگ کالا سی مگر میں اتنا آخنا ہونا کہ جناب جلیبیب دا رنگ کالا سی پر جلیبیب ہے بڑیاں مقدرہ والا سی کیونکہ رسول اللہ دا صحابی اور رسول اللہ دا غلام سرکار دی بارگاہ دے اندر اور پھر رشتہ بھی حضور کروان حاضرین اکرام ان سردار پیا ویخدا جناب جلیبیب وال چونکہ باپ دے منصب دا تقاضا ہے کہ اپنی اولاد واسطے او اچھے رشتیاں دا اہتمام کرے انہاں واسطے اچھی تعلیم دا اہتمام کرے اے باپ دا منصب دا تقاضا ہے او دا بنیادی فرض ہے باپ ہون دے ناتے نا دروازے دے وچ کھلو کے پیا سوچدا ہاں کراں تے بیٹی ناراض ہو جائے گی آکھے گی ابے کول تے بڑے بڑے رئیساں دے رشتے آئے مگر ابے نے کسے نال نہیں کیتا ایک مزدور آدمی نال جدھر رنگ بھی کوئی نہیں نئے نقش بھی موٹے نہیں مزدور آدمی نے ادھے نال رشتہ طے کر چھڑیا پھر دوسری طرف ذہن دوڑایا اگر نہ کر دیتی تے زہرا دے بابا جان ناراض ہو جان گے صحابی رسول سی حضور دا غلام سی نال اے بھی سوچیا کہ اگر اللہ دے نبی ناراض ہو گے نا تے پھر خدا بھی ناراض ہو جائے گا اللہ بھی ناراض ہو جائے گا دروازے دے وچ کھلو کے پیا سوچدا ہاں کراں یا نہ کراں حاضرین اکرام جناب جلیبیب نو آکھن لگا جلیبیب تساں ٹرو حضور دی بارگاہ دے اندر آقا نو میرا سلام عرض کرنا حضور نو جا کے عرض کرنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا سردار پہ آخدا میں خود تواڈی بارگاہ دے اندر حاضر ہونا ہن سردار دا ذہن سی کہ میں حضور دی بارگاہ دے اندر جاواں گا جا کے عرض کراں گا آقا مہربانی فرماؤ نظر عنایت فرماؤ آقا تواڈے کول تے کسے چیز دی کمی نہیں آقا کوئی جوڑ نہیں بندا اس فیصلے تے نظر عنایت فرماؤ سردار دا ہن اے ذہن سی جناب جلیبیب نو آکھن لگا تساں ٹر جاؤ حضور دی بارگاہ دے اندر میں خود آواں گا ہن جناب جلیبیب نو بھی محسوس ہو گیا کہ سردار نو میرا رشتہ پسند بولو سارے پسند نہیں آیا انہاں نو بھی محسوس ہو گیا جناب جلیبیب بھی ٹر پہ اور ٹر دے جا رہے نہیں نالے سوچ دے جا رہے نہیں بھائی میں بھی حضور دی بارگاہ دے اندر خود ہی جا کے عرض کر دیواں گا آقا میرے واسطے کوئی اور تے انہاں واسطے کوئی اور جناب جلیبیب بھی اے سوچ لیا کہ میں بھی حضور دی بارگاہ دے اندر جا کے عرض کراں گا ہن سردار دروازہ بند کیتا جدو دروازہ بند کر کے اندر آیا نا تے او شرم و حیا والی بچی جدے رشتے دی گل پئی ہوندی سی او اندر کھلو کے ساریاں گلاں پئی سندی سی اچھی آواز نال حاضرین کرام او شرم و حیا والی بچی اندر کھلو کے گلاں پیاں سوچ دیا سی حاضرین کرام سردار نے دروازہ بند کیتا جدو اندر آیا آکھن لگی ابا پیا سوچنا ہاں دیے پیا سوچنا اگر ہاں کراں تے تو ناراض ہو جائیں گی بیٹی اگر نہ کیتی تے اللہ دے نبی ناراض ہو جان گے بیٹی تینوں بھی ناراض نہیں کرنا چاہتا تے اللہ دے نبی نو بھی ناراض نہیں کرنا چاہتا حاضرین کرام باپ نے جدو اتنی گل کیتی بچی رو کے عرض کرن لگی اے پیارے ابا جان ابا گھبران دی ضرورت نہیں پریشان ہون دی ضرورت نہیں بابا مینوں جلیبیب قبول ہے مینوں اے رشتہ منظور ہے باپ نے جدو بیٹی دی اتنی گل سنی حاضرین کرام متھا چومیا آکھیا دیے میرا بہت بڑا مسئلہ حل کر چھڑیا بیٹی مینوں امتحان تو بچا لیا جے حاضرین کرام باپ خوش ہو گیا جدو بیٹی ول ویکھیا بچی نے ہاں بھی کیتی نال اکھاں دے وچوں آنسو بھی پئی بہاندی سی روندی پئی سی باپ آکھن لگا دیے اگر رشتہ قبول کر لیا پھر رونی کیوں پئی ہے رو کے عرض کرن لگی اے پیارے بابا جان انہاں آنسواں دا غلط مطلب نہ لوی ابا کدی کدی خوشی دے آنسو بھی آ جاندے نہیں اے پیارے بابا جان میں تے اپنا
آن والا کل ویکھ کے خوشی دے آنسو پئی بہانیاں ابا مستقبل ویکھ کے خوشی دے آنسو پئی بہانیاں بابا کہن لگا دھیے آخرا کی چانی ہے رو کے عرض کرن لگی اے پیارے بابا جان ذرا سوچنا آن والے دنانو بابا جدو مدینہ طیبہ دے اندر شادی تو بعد میں اپنیاں سہیلیاں دے اندر بیٹھاں گی ابا میں خود گل شروع کران گی ایک نو آکھاں گی اڑیے ذرا کھلو کے دس تیرا رشتہ کس نے فرمایا ابا میری کوئی سہیلی اپنے چاچے دا نام لوے گی کوئی مامے دا نام لوے گی کوئی اپنے باپ دا نام لوے گی کوئی اپنے بھائی دا نام لوے گی اے پیارے بابا جان جدو میریاں سہیلیاں اپنے اپنے رشتیاں دے بارے دس رہیاں کھون گیاں اے پیارے بابا جان میں انہاں دے وچوں مقدرہ والی کھلو کے آکھاں گی اڑیو ادھے اندر کوئی شک نہیں اور کسے دا رشتہ کسے دے چاچے کسے دے مامے کسے دے بھائی نے تے فرمایا جے پر اے میری سہیلیوں ذرا میرے ول ویکھو نا میں کیڑیاں مقدرہ والی میں کیڑیاں بختاں والی میرا رشتہ نبیاں دے تاجدار ختم نبوت زہرا دے بابا جان نے تے فرمایا قدمہ نو تیز کرو اس تو پہلے جناب جلیبی پہنچ جان تے اساڑی شکایت لگ جائے حاضرین اکرام سردار نے قدمہ نو تیز کیتا اجے حضرت جلیبی پہنچے ہی نہیں سن سردار نے دوروں آقا نو بیکھیا دوروں ہی عرض کیتی السلام علیکہ یا رسول اللہ کملی والے آ تیرے آستہ پہ آئے تیری یاد کھینچ لائی رکھے خدا سلامت تیرے در سے آشنا آقا بڑی کرم نوازی فرمائیا بڑی لجپالی فرمائیا آقا اے رشتہ میں نو بھی قبول ہے میری بیٹی نو بھی قبول ہے آقا بڑی کرم نوازی فرمائی جب حضور اتنا سنیا سرکار خوش ہو گئے حضور نے فرمایا سردار اللہ تیرے مال جان رزق کاروبار دے اندر اور برکت عطا فرمائے فرمایا میں نے خوشی ہوئی تو میری بات نو قبول فرمایا عرض کی تھی یا رسول اللہ رشتہ تے ہو گیا مگر اودے نال نال آقا بیٹی ایک شرط رکھیا سنو گے تڑپ جاؤ گے آقا بیٹی نے شرط رکھیا حضور فرمایا بیان کر سردار تیریاں ساریاں گلاں منیاں جان گیاں کیونکہ تو میری گل منی میرے جلیبیب نو قبول کیتا فرمایا بیان کر عرض کی تھی آقا میری نہیں میری بیٹی دی شرط ہے حضور فرمایا بیان کر عرض کرنے لگا یا رسول اللہ میری بیٹی پہ آخدی سی حضور نو عرض کرنا ادب دے نال آقا میرا رشتہ تساں کرایا نا تے میرا نکاح بھی تساں آ کے پڑھانا جے تاکہ میں اور مقدرہ تے ناز کر سکاں کہ میرا رشتہ زہرا دے بابا جان نے پڑھایا حضور خوش ہوئے سرکار نے فرمایا ٹھیک ہے نکاح بھی میں پڑھاواں گا بلکہ حضور فرمایا برات نو وصول بھی میں کراں گا فرمایا نکاح بھی میں پڑھاواں گا فرمایا حضور نے شادی دی تاریخ مقرر کی تھی فرمایا جا تیاریاں کر سردار ٹر پیا جناب جلیبی پھر حضور دیاں قدمہ دے اندر ہن سنو گے تڑپ جاؤ گے کہ غلاماں نو آقا تے کتنا مان تے آقا نو اپنے غلاماں تے کتنا مان جلیبیب رسول اللہ دیاں قدمہ دے اندر بیٹھے قاری صاحب حضور فرمائے جلیبیب شادی دی تاریخ مقرر ہو چکی ہے سردار شادی دی تیاریاں پہ کردہ جے اٹھنا تو بھی شادی دی تیاریاں کر سرداران دے گھر لاڑا بن کے جانا عرض کی تھی آقا میرے کول تے پیسے ہی کوئی نہیں فرمایا پھر کیویں کریں گا سرداران دے گھر تیرا رشتہ طے کیتا جے عرض کی تھی سونے میں تے پہلے دسیا سی مزدور آدمی ہاں کدی لگ دیئے تے کدی نہیں لگ دی آقا پلے مال نہیں میں تے تو انہوں پہلے دسیا سی ہون سنو گے تڑپ جاؤ گے حضور فرمایا پھر کیویں کریں گا غلام نو پتہ سی یہ دربار محمد ہے یہاں اپنوں کا کیا کہنا یہاں سے ہاتھ خالی غیر بھی جایا نہیں کرتے قدمہ تے ہاتھ رکھ کے عرض کرن لگا اللہ جے پالو میں تے تو انہوں پہلے دسیا سی غریب آدمیاں آقا جلیبیب ہون اس موقع تے ای آکھے گا کملی والیا رشتہ تساں کرایا جے تے شادی دا سارا خرچہ بھی تساں کرنا جے شادی دا سارا رشتہ بھی خرچہ بھی تساں کرنا جے حضور جدو سنیا سرکار مسکرا پہ میرے نبی نے نہیں فرمایا جلیبیب رشتے بھی میں کراواں تے شادی دے خرچے بھی میں اٹھاواں نا حضور فرمایا کیا یاد کریں گا میرے عثمان دا گھر ویکھیا آقا دیکھا گیا فرمایا جا کہ عثمان نو آخ کہ میری فلاں تاریخ نو شادی دے ہوتے جتنا بھی خرچہ آئے گا میرا عثمان کرے گا
اچھی آواز نال بولو. حاضرین کرام جناب جلیبیب اٹھ کے ٹر پہ کیونکہ آقا نے فرمایا جناب عثمان پاک دے دروازے تے آئے آ کے دروازے تے دستک دیتی. عثمان پاک نے دروازہ کھولیا سامنے جناب جلیبیب نو ویکھیا. آکھیا جلیبیب کیویں آن ہویا؟ آکھیا اے عثمان پاک اللہ دے نبی نے تیرے ول سلام بھیجیا. عثمان پاک جدو اتنا سنیا انہاں مقدران تے ناز کیتا. او کائنات والیو میرے مقدران وال ویکھو نا، میں کھیڑیاں مقدران والا، میں کھیڑیاں بختاں والا جس نبیاں دے تاجدار وال اللہ سلام بھیج دا. اللہ دے فرشتے سلام بھیج دے نہیں، آج نبیاں دے تاجدار نے میرے وال سلام بھیجیا. اور میں کھیڑیاں مقدران والا. آکھیا جلیبیب جلدی کر دس آقا نے کی حکم فرمایا؟ میں جان دین واسے بھی تیار ہاں. آکھیا اے عثمان پاک میری فلاں تاریخ نو شادی ہے سرداراں دے گھر، اللہ دے نبی نے رشتہ طے فرمایا جے میرے پلے مال نہیں. آقا فرمایا جلیبیب دی شادی دے اتے جتنا بھی خرچہ آئے گا میرا عثمان کرے گا. لوگوں ہن سنو گے تڑپ جاؤ گے. جناب عثمان پاک اے نہیں آکھیا جلیبیب شادی تیری تے خرچے میں اٹھاواں. نا نا آپ نے فرمایا اے جلیبیب ہن منگن دے اندر کنجوسی نہ کری. اے یاد رکھ لے اوے میں بھی مصطفیٰ دا میرا مال بھی مصطفیٰ دا. اللہ نے اے جو کچھ بھی عطا فرمایا آقا دے صدقے عطا فرمایا. لوگو جناب جلیبیب نے فرمایا اے عثمان پاک دسو پھر مینوں پہلے کی کرنا چاہیے؟ آپ نے فرمایا پہلے اپنے واسطے کپڑا خرید، کچھ پیسے دیتے. حاضرین کرام جناب جلیبیب او پیسے پکڑے مارکیٹ دے اندر آئے، کپڑے والی دکان تے آئے. آ کے آکھیا او دکاندارا ذرا چنگی کوالٹی دا کپڑا سامنے کر. اور سرداراں دے گھر رشتہ طے ہویا جے، سرداراں دے گھر لاڑا بڑھ کے جانا جے. اے یاد رکھ لے دولن سرداراں دے گھر دی طرفوں ہوئے گی، دولا اللہ دے نبی دے طرفوں ہوئے گا، دولا سرکار دی طرفوں ہوئے گا. چنگی کوالٹی دا کپڑا سامنے کر. حاضرین کرام جدو دکاندار نے کپڑا سامنے کیتا جناب جلیبیب نے سنیا اتنے دے وچوں اعلان ہویا مجاہدین اسلام کافران نے اللہ دے نبی دی عزت تے حملہ کر چھڑیا جے. میں عرض کیتا آقا نو غلاماں تے مان تے غلاماں نو اپنے نبی تے مان. اعلان ہویا مجاہدین اسلام کافر اللہ دے نبی دی عزت تے حملہ پہ کر دینی. سرکار نے توانو میدان دے اندر بلایا جے. لوگو جناب جلیبیب نے جدو اتنا سنیا فوراں کپڑا سٹیا، اپنیاں خوشیاں نہیں بیکھیاں. آکھیا او دکاندارا ذرا جلدی کر دسنا اور تلواراں کتھوں لبدیاں جے، تلواراں کتھوں لبدیاں جے. دکاندار جلیبیب دے چہرے وال پیا ویکھدا. اکڑ لگا جلیبیب تھوڑی دیر پہلے شادی دیاں گلاں تے سرداراں دے گھر شادی تے دولہ مصطفیٰ دی طرفوں اے تلوار دی گل کتھوں آ گئی؟ فرمایا کیا تو اعلان نہیں سنیا کافر میرے نبی دی عزت تے حملہ کرن تے انہاں دا غلام جلیبیب شادیاں کراندا پھرے؟ فرمایا نہیں ہو سکتا، جلدی کر دس تلوار کتھوں لبدی ہے. حاضرین اکرام اس دسیا فلاں جگہ تو انہاں پیسیاں دے نال تلوار خریدی. میدان دے اندر آئے کئی کافران واصل فی النار کیتا. آخر میرے مصطفیٰ دا اے عظیم دولہ اے سونا دولہ حاضرین اکرام زخمہ دی تاب نہ لا سکے. اللہ نے شہادت دا مرتبہ عطا فرمایا، شہید ہو گئے. ادھر اللہ نے سرکار نو فتح بھی عطا فرمائی. غلامہ نے مصطفیٰ دیاں جدو میتاں رسول اللہ دے سامنے لائیاں گئیاں نا تے آقا میتاں وال ویکھ کے فرمایا میرے غلاموں میرا جلیبیب نظر نہیں آ رہا. تھکے تے نہیں نا؟ تھوڑی جی سنا دیا 5 منٹ اور اچھی آواز میں لاکھو سبحان اللہ. حضور میتاں یعنی کہ جڑے صحابہ کرام اس وقت شہید ہوئے سن اس جنگ دے اندر حضور دے سامنے لائیاں گئی نا میتاں. حضور ویکھ کے فرمایا میرے غلاموں میرا جلیبیب نظر نہیں آ رہا. غلام عرض کیتی آقا دی تے شادی ہے. اسانو بھی صبح پہ آخدا سی کہ بھائی سرداراں دے گھر شادی آ اور دولہ مصطفیٰ دی طرفوں ہوئے گا. آقا دی تے شادی ہے تے شادی دی تیاریاں دے اندر مصروف. میرے نبی پاک حضور روئے. سرکار نے فرمایا نہیں ہو سکتا ہووے مصطفیٰ دا غلام تے کافر میری عزت تے حملہ کرن تے میرا غلام جلیبیب شادیاں کرائے. فرمایا اے نہیں ہو سکتا.
میرے غلاموں میرا جلیبی فلاں محاذ سے لڑیا، اتنے کافران واصلے پہ نار کیتا، آخر زخمہ دی تاب نہ لا سکیا، اللہ نے میرے عظیم دولے نو شہادت دا مرتبہ عطا فرمایا۔ اچھا ہن ایتھے ایک سوال بندا ہے کہ جناب جلیبی کتھے سن جدو اعلان ہویا؟ بولو توجہ ہے نا؟ بازار دے اندر سن نا، اتھو ہی تلوار خریدی تے میدان دے اندر آگے فلاں محاذ سے لڑے، حضور دوسرے محاذ تے سن۔ ذرا اے دسو اللہ دے نبی نو کنے آ کے دسیا؟ حضور نو کنے آ کے دسیا جلیبی لڑیا، اتنے کافران واصلے فی النار کیتا، اور پھر ایک روایت دے اندر آندا حضور فرمایا کہ میرے دولے نو 70 زخم لگے۔ حضور نو کنے آ کے دسیا؟ تے پھر شعر دی صورت دے اندر عقیدہ دسا اونچی آواز نال، حضور نو کنے آ کے دسیا؟ اوے مننا پوے گا اہل سنت و جماعت دا عقیدہ سچا جے، اوے سنی اسے واسے گلی گلی کریا کریا اڈن کے تی چھوڑتے تے گج وائی کے آخدا جے میں جتھے بھی ٹر جا سرکار نظر رکھ دے، میں جتھے بھی ٹر جا سرکار نظر رکھ دے، رہندے نے مدینے وچ کل جگ دی خبر رکھ دے۔ حاضرین اکرام غلامان مصطفیٰ نے جناب جلیبیب دی میت نو اٹھایا، رسول اللہ دے سامنے لے کے آئے، آقا نے فرمایا اے میرے غلاموں چکو میرے دولے دا جنازہ۔ لوگو جدو جنازہ اٹھیا میرے نبی پورا پیر زمین تے نہیں پیر رکھ دے، سنو گے تڑپ جاؤ گے، اور پوری توجہ کرے آجے اللہ دے نبی پپا دے بھر پہ چل دے نہیں۔ غلامہ جدو آقا وال ویکھیا حضور دے قدمہ مبارک قدم مبارک پکڑ لے، رو کے عرض کرن لگے سیدی یا رسول اللہ، آقا پیران دے بھی تکلیف تے نہیں، آقا پیران دے بھی درد تے نہیں، پورا پیر زمین تے کیوں نہیں پیر رکھ دے؟ آقا نے فرمایا اے میرے غلاموں نہ پیر دے اندر تکلیف ہی نہ پیر دے اندر دردی، اللہ نے میرے دولے دے جنازے اندر آسمان تو ہیڈے فرشتے اتارے، اوے مینو پورا پیر رکھن دی تھا نہیں پیو لب دی، مینو پورا پیر رکھن دی۔ حاضرین اکرام جناب جلیبیب کی کیتا؟ حضور دی عزت دا پیرا دیتا، سرکار دی ناموس دے خاطر جان قربان کیتی، تے پھر اللہ مقام پتہ کی عطا فرمایا، ہیڈے فرشتے آئے، حضور فرمایا پورا پیر بھی نہیں رکھیا جا رہا، اتنے فرشتے نازل ہوئے، یعنی کہ پتہ چلیا جیڑے بندے اللہ دے نبی دی عزت دا پیرا دین نہ تحفظ کرن انہاں دے جنازیاں دے اندر اللہ دے فرشتے شامل ہوندے نے۔ اسی طرح اتفاق کرنے ہو انہاں دے جنازیاں دے اندر اللہ دے فرشتے نازل ہوندے نے۔ حاضرین اکرام اتھے رک کے میرے مسلک دے عظیم علماء تشریف فرمانے، حاضرین اکرام پوری توجہ دے نال سنے آجے، اتھے رک کے ضمناً میں گل کراں گا۔ جناب جلیبیب رسول اللہ دی عزت دا پیرا دیتا، فرشتے آئے، اللہ نے مقام عطا فرمایا، اے جنازہ حضور ویکھیا، اللہ دے نبی دیاں صحابہ ویکھیا، حضور دے دور دے اندر ایسا جنازہ ہویا تے ایک جنازہ اساڑیاں اکھیاں بھی تکیا۔ کچھ بندے اجے تک نہیں سمجھے، بھائی عبداللہ تاری صاحب میں سمجھاواں گا تے یقیناً پورا مجمع تڑپ اٹھے گا۔ ایک جنازہ اساڑیاں اکھیاں بھی ویکھیا، او کیڑا جنازہ؟ امیر المجاہدین شیخ الحدیث و تفسیر حضرت علامہ بابا خادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ علیہ۔ لوگو اے میرے مصطفیٰ دا او سونا غلام جڑا ساری زندگی اللہ دے نبی دی عزت دا پیرا دیندا رہیا، اور اے آخدا رہیا انہیں جانا انہیں جانا انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ اس انداز سے نال میرے نبی دی عزت دا پیرا دیتا کہ کائنات دے بچے بچے نو سکھایا، تاجدار ختم نبوت، آنکھو زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک یا رسول اللہ دیاں صدامہ سکھائیاں۔ حاضرین کرام اس انداز سے نال میرے نبی دی عزت دا پیرا دیتا، اس انداز سے نال دیتا کہ راتی کافرانو نیندر نہیں آندی، منافقانو راتی نیندر نہیں آندی، حکمرانانو راتی نیندر نہیں آندی۔ اس انداز سے نال اللہ دے نبی دی عزت دا پیرا دیتا
پھر مالکاں بھی کنڈ نہیں ہو لگن دیتی اوہ کائنات والیاں نے ویکھیا زمین دے ذرے ذرے نے ویکھیا چشم فلک نے نظارہ ویکھیا لاہور دے ذرے ذرے نے ویکھیا جدو میرے مصطفیٰ دا اے سونا غلام دنیا تو ٹریا پھر لاہور دیا گلیاں دے اندر پیر رکھن دی تھا نہیں پئیو لفظ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا ماشاءاللہ پتہ چلیا کہ جڑے حضور دی عزت دا پیرا دین پھر فرشتے آندے نہیں حاضرین اکرام پھر جناب جلیبیب دا جنازہ جا رہا ہن اگلی گل سنو گے تڑپ جاؤ گے بس میں اختتام ول جا رہا حاضرین اکرام جدو آپ دی قبر مبارک قریب آئی اللہ دے نبی نے اپنے دسے اقدس دے نال جناب جلیبیب نو قبر دے اندر اتاریا حاضرین اکرام غلاماں نے مصطفیٰ ویکھیا پہلے اللہ دے نبی دیاں اکھاں دے وچوں آنسو پہ آندے سن کہ میرے دولے نے میری عزت دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کیتا غلاماں ویکھیا اچانک اللہ دے نبی دے چہرے تے مسکراہٹ آئی غلاماں نے عرض کیتی سیدی یا رسول اللہ آقا پہلے اکھاں دے وچوں آنسو ہن چہرے دے اوتے مسکراہٹ کیوں آئی اللہ دے نبی نے فرمایا اے میرے غلاموں اس نے میری عزت دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کیتا فرمایا جدو میں ویکھیا میرا دولہ قبر دے اندر پہنچیا اوے ہورا پیاں لڑدیاں نے ایک آخدی جلیبیب میرا دولہ تجھی آخدی پیچھے ہٹ جلیبیب میرا دولہ تیجی آخدی جلیبیب میرا دولہ جے غلامہ نے عرض کی تھی سیدی یا رسول اللہ آقا پھر تھوڑا غلام اے منظر اے عزت ویکھ کے کی پہ آخدہ آقا نے فرمایا اے منظر اے عزت ویکھ کے میری غلامی تے ناز پیا کردہ جے عاشق نے ترجمہ کیتا جناب جلیبیب بھی قبر دے اندر پہنچ کے اے عزت دے منظر ویکھ کے آخ دے ہونگے سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ او کائنات والیو اللہ نے مینو نبی نبیاں دا امام عطا فرمایا سدرہ دا راہی تے اللہ نے اپنا ماہی عطا فرمایا پھر کائنات والیو سن لو سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولہ ماشاءاللہ سلامت رکھیں دونوں عالم کا دولہ ہمارا نبی ملک کونین میں انبیاء تاجداروں کا آقا ہمارا نبی تاجداروں کا آقا ہمارا نبی کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی دینے والا ہے سچا دینے والا ہے سچا ہمارا نبی حاضرین اکرام مقدرہ تناس کرو اللہ نے اسانو نبیاں دا امام عطا فرمایا اللہ نے سدرہ دراغی تے اپنا ماہی عطا فرمایا میں آخنا کائنات دے اندر اس تو بڑی دولت موجود ہے نہیں جڑی اللہ نے مینو تے تینو عطا فرما دیتی اور پھر ادھے نال نال بس گل ختم ہو گئی دعوت فکر بھی لے کے اٹھو اے ساریاں رونکاں کدے صدقے لگیاں بولو نبی پاک الاسلام دے صدقے لگیاں اللہ نے اپنے حبیب دے صدقے لائیاں ساریاں رونکاں زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے بدن میں خجاں تمہارے لیے اور ہم آئی یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے یعنی کہ ساریاں رونکاں
حضور دے صدقے تے پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام حضور نے ساری زندگی ساڑی بخشش واسطے دعاواں منگیاں نا. اسی طرح تسا علماء کرام کو سن دے رہندے ہو ساری زندگی رسول اللہ ساڑی بخشش واسطے دعاواں منگدے رہے. حضور ہمیشہ ایک ہی دعا اللہ دی بارگاہ دے اندر کردے سن. توجہ کریا جے کیڑی دعا؟ اللہ مینوں کیسر و کسرا دے محلات نہیں چاہیے, مینوں وڈے وڈے بنگلے تے جائیداداں نہیں چاہیے وگرنہ کائنات بنی تے رسول اللہ دے صدقے. اللہ مینوں کچھ نہیں چاہیے مگر اچھا میں جزاک اللہ میں پڑھ دوں. بھائی جان کہہ رہے ہیں امام حسین پاک دا ذکر سنا دیں, سنانا انشاءاللہ اے تھوڑی دعوت فکر لے لو پھر سنانا ہے. حاضرین کرام رسول اللہ نے ساڑھے صدقے ساڑھے واسطے سب کچھ قربان کیتا, کیسر و کسرا دے محلات نہیں منگے. حضور نے کوئی دعا عرض کی تھی مولا کھجور دی ٹوٹی ہوئی چٹائی تے بیٹھ کے تیرا دین پھیلانا گوارا کراں گا پر اپنے غلاماں نو عذاب دے اندر مبتلا ہوندیاں نہیں دیکھ سکتا. اسی طرح حاضرین اکرام پر آج دعوت فکر بھی لے کے جانی اور وعدہ کر کے جانا اگر نبی پاک ساڑھے واسطے اتنا کچھ کر گئے کیسر و کسرا دے محلات نہیں منگے سادگی دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی بسر کر گئے پھر ساڑھا حق بندا نا کہ 5 وقت دی نماز ادا کر کے رسول اللہ دی اکھاں نو ٹھنڈک پہنچائیے. سارے آکھو انشاءاللہ ہاتھ اٹھا کے آکھو اور وعدہ کرو کدی بھی نماز وعدہ کرو اللہ دے گھر دے وچ وعدہ پہ کرنے ہو نماز پتہ اللہ نے اسانو دنیا دے وچ کس واسطے بھیجیا. اللہ فرماندا یا ایھا الناس عبدوا ربکم الذی خلقکم, فرمایا بندے میں تے تینوں اس واسطے پیدا کیتا تاکہ تو میری عبادت کرے. وما خلقت الجن والانس الا لیعبدون, جنوں انسوں نو اس واسطے پیدا کیتا تاکہ وہ میری عبادت کرن. ذرا سوچ اے رسول اللہ دے غلام ذرا سوچ اسی کس طرف جا رہے ہیں, اللہ سانو کس واسطے بھیجیا تے اسی کس راستے تے ٹر پے ہاں. ایک قبر دے اندر بنگلے کم نہیں آنے, قبر دے اندر ایک کوٹھیاں تے جائیداداں ایک کم نہیں آنیاں. قبر دے اندر حاضرین کرام اللہ تعالیٰ دی رضا اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی محبت کم آئے گی. اللہ دے فرامین تے اگر عمل کیتا ہوئے گا نا او کم آن گے. 5 وقت دی نماز ادا کر کے رسول اللہ دی اکھاں نو ٹھنڈک پہنچائی ہوئے گی قبر دے اندر او کم آئے گی تاکہ رسول اللہ بھی خوش ہو جان کہ بھئی میرا امتی میرا غلام آیا جد واسطے میں ساری زندگی دعاواں کردہ رہا کہ مولا میں نو کچھ نہیں چاہیے میرے غلام دی بخشش کر. آج میرا غلام 5 وقت دی نماز ادا کر کے میری اکھاں نو ٹھنڈک پہنچا کے آ رہا. وعدہ کرنے ہو نا نماز نہیں چھڑو گے. اور اچھا میرے جٹ برا بیٹھے نہیں تجربہ کر کے دیکھ لو اذان ہوئی نا مثلا تسی اپنی فصل دے وچوں پانی لگا رہے ہو تے اسے جگہ تے تھون اذان سن گئی, اگر قریب مسجد ہے باجماعت نماز ادا کرو, اگر قریب نہیں اسے پانی پاک پانی دے نال وضو کرو, اپنی فصل دے اندر سجدہ ریزی کرو, اللہ دی بارگاہ دے اندر سر جھکاؤ. تجربہ کر کے ویکھ لیا جے یقیناً جتے پیچھے 10 بوریاں پچھلے سال نکلیاں سننا اگلے سال اللہ 15 بوریاں عطا فرمائے گا. اے توکل کر کے ویکھو اپنے مالک تے بھروسہ کر کے ویکھو. نماز نہیں چھڑنی جس حالت دے وچ بھی ہو نا نماز بولو نہیں چھڑنی. حاضرین اکرام اور پھر اگر محلے دے اندر موجود ہو قریب مسجد ہے جماعت تو مل رہی ہے تے پھر 5 منٹ پہلے یا 5 منٹ بعد آ کے جماعت دے نال اپنی امام صاحب دے پیچھے نماز پڑھو. جڑا بندہ اپنی امام صاحب دے پیچھے با جماعت نماز ادا کرے گا نا میرا اللہ انہوں ایک نماز دا نہیں بلکہ 27 نمازاں دا ثواب عطا فرمائے گا. ذرا سوچو دنیا داری دے اندر اسا نفع کمانے ہاں کہ بھئی میں فلاں جگہ تو بھی نفع ملے تے فلاں جگہ تو بھی نفع ملے. اسی طرح حاضرین اکرام پھر دین دے اندر اسی کیوں نہیں نفع کماندے جس واسطے اللہ نے اسانو دنیا دے اندر بھیجیا. اس واسطے ایک وقت دے اندر اگر اللہ اسانو 27 نمازاں دا ثواب عطا فرما رہا اور پھر اچھا 27 نمازاں دی تے فضیلت الگ ہے. ویسے اللہ نے اسانو 50 نمازاں عطا فرمائیاں سن 50 نمازاں حضور اللہ دی بارگاہ دے اندر حاضر ہوئے نا تے اللہ نے تحفہ عطا فرمایا 50 نمازاں تا جناب موسیٰ علیہ السلام دی مہربانیاں انہاں کہ حضور مہربانی فرماؤ اللہ دی بارگاہ دے اندر جا کے عرض کرو مولا مہربانی فرماؤ ادھے اندر کمی فرماؤ. جناب موسیٰ کہ بھئی اساں وقت گزار لیا اساں آزما لیا انہاں کوئی نہیں پڑھیاں تے پڑھنیاں انہاں بھی کوئی نہیں جنہاں کول تسی لے کے جا رہے ہو. حاضرین اکرام حضور نے اساڈی خاطر چکر لگائے اللہ دی بارگاہ دے اندر گئے. ہر پھیرے دے وچ علماء فرماندے 5 نمازاں گھٹیاں اور پھر جدو آخر دے وچ 5 بچ گئیاں نا تے جناب موسیٰ پھر آکیا حضور مہربانی فرماؤ ایک چکر اور لاؤ. اساڈیاں امتاں کوئی نہیں پڑھیاں تے جنہاں کول تسی لے کے جا رہے ہو نا تے انہاں بھی کوئی نہیں پڑھنیاں 5 بھی کوئی نہیں پڑھنیاں. میرے نبی پاک نے ساڈے اوتے مان کر کے آکیا
نا موسیٰ ہن میں اللہ دی بارگاہ دے اندر جاندے حیا آندا جے فرمایا کہ ہن نہیں میں جاواں گا تے پھر اللہ نے پتہ کی انعام عطا فرمایا محبوب گھبران دی ضرورت نہیں 5 لے جاؤ اپنے غلاماں نو آکھو 5 پڑھو جڑا 5 پڑھے گا نا اللہ 5 نہ نہیں بلکہ 50 نمازاں دا ثواب عطا فرمائے گا اور پھر بندہ 5 پھر با جماعت ہر نماز دی 27 نمازاں دا ثواب تے پھر 50 نماز ذرا ضرب لاؤ تے کتے کام پڑھدا جے اگر اسی نماز ہی پڑھنی شروع کر دیے رسول اللہ دی محبت دل دے اندر رکھ کے اللہ ساڈا ویسے ہی دنیا دے اندر بھی بیڑا پار فرما چھڑے گا آخرت دے اندر بھی بیڑا پار فرما چھڑے گا اور اودے نال ایک اور دعوت فکر اے میرے نوجوان بھائی بیٹھے نہیں خون اج کل گرم ہے والدین دی چھوٹی چھوٹی بات تے بے عزتی کرنے اور بچہ بڑھ کے آخدا باجی تو انتے کسے گل دا پتہ ہی نہیں چھوٹی چھوٹی بات تھی اسی طرح ہے نا آج دے معاشرے دی میں عکاسی کر رہے ہیں میرے بزرگ تشریف فرمان اس بات چونکہ تسی بھی جان دے خون گرم ہے حاضرین کرام بچہ آخدا باجی تو انتے کسے گل دا پتہ ہی کوئی نہیں چھوٹی چھوٹی بات تے غصے دے وچ آ جانا اکھڑ جانا حاضرین کرام اللہ فرماندا کہ وہ اپنے والدین دے سامنے اونچا بولن آ لیا فرمایا خبردار انہاں نو دھکے مارنا تے دور دی گل ہے جھڑکیاں مارنا تے دور دی گل ہے گالیاں دینا تے دور دی گل ہے گھر دے وچوں باہر نکالنا تے دور دی گل ہے فرمایا خبردار سن اللہ کی فرماندا والدین دے بارے مولا کی فرمایا افم ولا تنہرہما فرمایا جدوں تو اپنے والدین دے سامنے آئے نا تے تیرے منہ دے وچوں اف تک نہ نکلے تو انہاں دے سامنے کھلوتا ہوئے تے بالکل سر جھکا کے تیری زبان دے وچوں کوئی اونچا جملہ نہیں نکلنا چاہیے افم ولا تنہرہما اے میں قرآن پڑھ رہا 15واں پارہ فرمایا اف بھی نہیں کرنی تے انہاں نو جھڑکنا بھی نہیں اللہ پھر کس انداز دے نال گل کریے فرمایا وقل لہما قولا کریما جدوں تو اپنے والدین دے نال گل کرے نا تے تیرے منہ دے وچوں پھلاں دیاں پنکھڑیاں جھڑدیاں ہون تیرا لہجہ اتنا نرم ہونا چاہیے اے میں اپنے آج دے نوجوان بھائیاں نو آکھاں گا خدا را اپنے والدین دی عزت کرو اگر انہاں نو تسی راضی کر لیا نا تے اللہ دے رسول نو راضی کر لیا تے جس اللہ دے رسول نو راضی کر لیا تے رب بھی راضی ہو جائے گا حضور فرمایا جس بندے پیار دی نگاہ دے نال اپنے ماں باپ دا چہرہ ویکھیا نا اللہ اس بندے نو حج مقبول دا ثواب عطا فرمائے گا اور پھر جڑی میں گل کیتی نا آئی دے معاشرے دی عکاسی مولانا روم رحمت اللہ تعالی علیہ مثنوی شریف دے اندر آپ نے ایک بات نو نقل فرمایا آئی دے معاشرے دی عکاسی کردے ہویا کہ جڑی اولاد ہے نا چھوٹی چھوٹی باتیں اکھڑ دی ہے والدین دے سامنے بدتمیزی کرنی ہے مولانا روم رحمت اللہ تعالی علیہ فرماندے کہ ایک وقت سی ایک بڑھا باپ ایک مکان دے سین دے اندر بیٹھا ہے چڑھدی جوانی جوان پتر کول بیٹھا جے تے انجے نہ دیوار تے آ کے کہاں بیٹھا تے بابا چڑھدی جوانی والا پتر کول بیٹھا سی بابا کہنے لگا پترا دسی نا دیوار تے کی بیٹھا بابا امتحان لین لگا نا اپنی اولاد دا تے حاضرین اکرام اچڑ دی جوانی خون گرم سی پترا کہنے لگا باجی دیوار تے کہاں بیٹھا بابا خاموش ہو گیا تھوڑی دیر تو بعد بابے پھر آکھیا پترا دسی نا دیوار تے کی بیٹھا میں دسن لگا کہ آج تھوڑی تھوڑی بات تو بندہ لہجہ تبدیل کرنا او بیٹے نو جدو بابے پوچھا نا پترا دسی نا دیوار تے کی بیٹھا دوسری واری پوچھا تھوڑا لہجہ سخت ہویا آکھیا باجی دیوار تے کہاں بیٹھا باپ خاموش ہو گیا تیسری واری بابے آرام پھر پوچھ لیا پترا دسی نا دیوار تے کی بیٹھا ہن پتر نہ مولانا روم رحمت اللہ تعالی علیہ فرماندے کہ غصے دے وچ آ گیا جھڑک کیا کرنے لگا با کیویں بچیاں لیاں گلاں پیا کرنا تینوں ایک واری نہیں آکھیا دیوار تے کہاں بیٹھا جے مولانا روم رحمت اللہ تعالی علیہ فرماندے بس اتنا سنن دی دیر سی بابے دی اکھاں دے وچ آنسو آ گئے رون لگ پیا پتر آکھن لگا ابا کیوں پیا رونا آکھیا پترا جے مینوں او ویلا بھولیا نہیں ابا کیڑے ویلے دی گل پیا کرنا بابا آکھن لگا پترا ایہی مکان سی تے ایہی سین سی تے ایہی دیوار سی تے ایک واری اس دیوار تے آ کے کہاں بیٹھا سی پترا بس فرق صرف اتنا سی میں جوان سا اس وقت تو میری گود دے اندر بیٹھا سی پترا آئی تے میں تیرے کول 3 واری پوچھیا نا تے تیرا لہجہ شدت والا ہو گیا سختی والا ہو گیا تے اس وقت تو اپنی توتلی زبان دے نال میرے کول ایک واری نہیں پوچھیا 2 مرتبہ نہیں پوچھیا 3 مرتبہ نہیں پوچھیا حتیٰ کہ تو میرے کول 40 مرتبہ پوچھیا بابا جی دیوار تے کی بیٹھا فرمایا پترا میں 40 واری تیرا متھا چوم کے آکھیا میرے جگر دے ٹکڑے دیوار تے کہاں بیٹھا او میرے جگر دے ٹکڑے دیوار تے کہاں بیٹھا جے اے والدین تے بڑی عظمتاں والے اللہ نے جنت تیرے گھر رکھیا جنت ماں دیاں قدماں دے تھلے تے جنت دا دروازہ باپ نو بنایا حاضرین اکرام اگر باپ دی قدر نہیں کریں گا جنت پھر بھی نہیں لبے گی اگر ماں دی قدر نہیں کریں گا جنت پھر بھی نہیں لبے گی اس واسطے وعدہ کرنے ہو والدین دی عزت کرو گے میرے پاک حسین علیہ السلام آپ نے بھی نماز دی خاطر حضور دے دین دی خاطر اپنے بچے قربان کیتے
اور پھر اپنا سر کٹا دیتا. مگر حاضرین اکرام نماز نو قضا، بولو نماز نو قضا. اگر اج اسی حسینی ہون دے نعرے لانے آنا پھر امام حسین دے نقش قدم تے بھی چلنا پے گا تاکہ وہ خوش ہون حشر دے میدان دے اندر کہ اسا انہاں دی خاطر اور نانا جان دے دیر دی خاطر اسا اپنی جاناں قربان کیتیاں، بچے قربان کروائے تے پھر انہاں نے اسانو بلایا نہیں بلکہ ساڈی سیرت تے عمل کر دے رہے. پڑھ نمازاں اللہ نو بھی خوش کر دے رہے، اللہ دے رسول نو بھی خوش کر دے رہے. سنا دے میں پوری اچھی آواز نال آکھو سبحان اللہ. آؤ دوستان گرامی، اس واسطے پھر جدو اسی 5 وقت دی نماز بھی ادا کرانگے، والدین دی عزت دا بھی خیال رکھانگے، وڈیاں دی عزت بھی کرانگے، چھوٹیاں نال شفقت کرانگے، حاضرین کرام حقوق اللہ تے حقوق العباد دا خیال رکھانگے. پھر اسی نعرہ لا کے آکھانگے اسا امام حسین دی سیرت عمل کرن والے انہاں نال پیار کر کے پہ آکھنے آئیے دل بھی حسینی ہے، یہ جہاں بھی حسینی ہے، یہ جہاں بھی حسینی. سارے رل کے پڑھو گل ختم کریے. یہ دل بھی حسینی ہے، یہ جہاں بھی حسینی. الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے، الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے. اور رونق ہے مساجد میں حسنین کے صدقے سے. رونقہ کس پاسوں لگیاں؟ حسین جاتے نہ کربلا میں تو ہم پہ یوں حق عیا نہ ہوتا، نہ ہوتی منبر کی زیب و زینت، یہ وائزوں کا بیان نہ ہوتا، نہ ہوتا ہاتھوں میں مومنوں کے یہ سنت مصطفیٰ کا دامن، نہ یوں شریعت کے ڈنگ کے بیٹے حسین گر پاس بانا ہوتا. یہ دل بھی حسینی ہے، یہ جہاں بھی حسینی، یہ جہاں بھی حسینی ہے. الحمد کے اپنا تو ایمان بھی حسینی. کجوائی کے آنکھوں الحمد کے اپنا تو ایمان بھی حسینی، ایمان بھی حسینی ہے. رونق ہے مساجد میں حسنین کے صدقے سے، حسنین کے صدقے سے. منبر بھی حسینی ہے، منبر بھی حسینی ہے، آسا بھی حسینی ہے، آسا بھی حسینی. اور کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے، اپنا تو عقیدہ ہے. ہر قاری کے ہوٹا پر قرآن بھی حسینی ہے، ہر قاری کے ہوٹا پر قرآن بھی حسینی ہے. اور کون کون حسینی؟ حسین پاک نال کون کون پیار کرن والا کرنے نہیں دیتے ہیں. کانٹوں سے نواسے کو، کانٹوں سے نواسے کو. کیا خوب کے نبیوں کا سلطان بھی حسینی ہے، سلطان بھی حسینی، سلطان بھی حسینی ہے. اور جبریل جھلاتا ہے حسنین کے جھولے کو، حسنین کے جھولے کو. یوں لگتا ہے آقا کا دربار بھی حسینی ہے، یوں لگتا ہے آقا کا دربار بھی حسینی ہے. اور میرا دل کرتا امام علی مقام جنہاں ساڈی خاطر سب کچھ قربان کیتا. حاضرین اکرام اپنے بچے قربان کیتے، حاضرین اکرام سب کچھ قربان کیتا.
کس واسطے نانے دا دین بچ جائے اسانو سہولت فراہم کیتی اج اسی آسانی دے نال نمازاں پہ پڑھنے اذاناں پہ دینے اے میرے امام علی مقام دی محنت وگرنہ امام جاتے نہ کربلا میں تو گھر گھر میں یزید ہوتا انہاں سب کچھ قربان کیتا نانے دے دین دی عمارت نو بچایا میرا دل کردہ آخری شیر انہاں دی بارگاہ دے اندر کھڑے ہو کے ہدیہ عقیدت پیش کریے پھر نال دعا کریے حاضرین اکرام ہن میں آخنا تسا اپنی گواہی دینی تے میں اپنی گواہی دینی نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے اعزاز یہ حاصل ہے جڑا جڑا حسینی او بول کے آکھے نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے اعزاز یہ حاصل ہے کیوں میرا باپ حسینی ہے میرا باپ حسینی ہے میری ماں بھی حسینی ہے میری ماں بھی حاضرین کرام دسیاں ٹپیاں دی ہر دس دا نام حسین ہے او سبحان اللہ بولے جڑا غلام حسین ہے کربل دیاں دسیاں ٹپیاں دی ہر دس دا نام حسین ہے قرآن تے مقتل شاہد ہے حق دا پیغام حسین ہے اسگر دے کمدیاں ہوٹھاں لئی کوثر دا جام حسین ہے کسے شمر تو آج بھی نہیں ہردا جدا خضر امام حسین یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے اور آخری گل سنو آقا کریم نے فرمایا انا میزان العلم اے میرے غلاموں میں علم دا ترازو والی کفاتا فرمایا مولا کائنات ادھے دونوں پلڑے الحسن والحسین غیوتو ہو آقا نے فرمایا میرے شہزادے حسن و حسین اس ترازو دے ڈورے یعنی رسیاں و فاطمہ تو علاقہ تو ہو آقا نے فرمایا ادھے اندر جتنا بھی علاقہ آئے گا او میری شہزادی فاطمہ جے علماء نے عرض کی تھی آقا اس ترازو دے اندر کی ہوئے گا آقا اس پلڑیاں دے اندر کی ہوئے گا آقا نے فرمایا تو زنوفی فرمایا ادھے اندر نامہ اعمال تو لے جانگے آقا کنا کنا لوگاں دے فرمایا والمحبین لنا اساڑے نال محبت کرن والیاں دے والمبغضین لنا اساڑے نال بغض رکھن والیاں دے اوے میرا وجدان اے پہ آخدا جدو قیامت والے دن اساڑی واری آئے گی اس ترازو دے پلڑے ادھے ڈورے ادھا علاقہ بول کے اللہ دی بارگاہ دے اندر عرض کرے اے پاک پروردگار مولا انہاں نو چھوڑ دے انہاں دی بخشش کر دے جنہاں نے تیرے یار دا ذکر کر کے آکھیا پھر تیرے یار دے نواسے دا ذکر کر کے آکھیا نسلوں سے غلامی کا احساس یہ حاصل ہے احساس یہ حاصل ہے میرا باپ حسینی ہے ہر بندہ کہ میرا باپ حسینی ہے میری ماں بھی صبح اٹھ کے بندیاں پوچھنا حسینیت دو میں ہاتھ چکے کو زندہ باد حسینیت پورا مجمع دو میں ہاتھ چکے حسینیت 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 یزید زیرو حسین ہیرو حسین ازلا تو بادشاہ یزید زیرو حسین ہیرو حسین ازلا تو بادشاہ یزید قاتل یزید باطل حسین سخیاں دا شہنشاہ کمینے اج بھی یزید نالن حسینی بابا فرید نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے
صبح اٹھ کے بندیاں پوچھنا راتی کاری اویس اللہ آیا حاضرین اکرام علماء آئے قبلہ کاری مشتاق حسنین صاحب محبوب الحسن صاحب تشریف فرما سن اوے سارے رل کے کی آخدے رے اوے بندے بندے نو دسیا جے نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل تھا اعزاز یہ حاصل ہے میرا باپ حسینی ہے میری ماں بھی اور دسیا جے ہر پہ آخدا سی حسینی حسینی بول رہا تھا کانوں میں رس گھور رہا تھا ایک نام حسین کا کتنے شجرے کھور رہا تھا وہ ایسا کھلو کے آکھیا سی نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے اعزاز یہ حاصل ہے میرا باپ حسینی ہے میری ماں بھی میری ماں بھی نعرہ حیدری نعرہ حیدری نعرہ تحقیق اے بھی عقیدہ لے کے جاؤ اسی نبی پاک دے در والیاں دے بھی غلام ہاں سرکار دے گھر والیاں دے بھی غلام ہاں اے اللہ نے سنی دا مقدر لکھیا جے حاضرین اکرام آل بیت اسانو سکھایا کہ حضور دے صحابہ دا کیویں ادب کرنا تے حضور دے صحابہ اسانو سکھلایا کہ نبی پاک دی آل دا کیویں ادب کرنا جے نعرہ تحقیق نعرہ